اے مالک سین دے ویڑے دا تے سن مومن دی فریاد ہن اجڑے ویڑے واسطوں بنا جگتے آن دی ماں تے جڑا کفن دے ویچ واری ہے رات روندہ تے کارمادہ برکا یادے ہن خوش تھی وے نا رات روے میڈے پیر دا پتار سجا اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد ہاتھ چم کے زخمی پھپھیاں دے حاضری ہے توجہ میرے پاس سے ہو گئے جتنے بندے روندے پائے ابتداء مجلس ہر بندے دی یا نیت ہوندی ہے جو بہن برا راضی ہو پوں میں جڑے 22 سال دے جوان بیٹھے ہو میں ہوں دی غربت پیا پڑدا جڑا 22 سالاں دی عمرہ ضعیف ہویا ہے ہوں جاتے آکھڑے جتھا ماں بیٹھی ہے بی بی آدھی آگے کول رات واد پئی ہے واد کوئی نویں شام ہے ہاتھ چم کے زخمی پھپھی آلیا دے تے آنکھیں غیرت دا سلطان آدھے اماں جائیں اکبر دی تو لہایا یا جیو سادہ بھلا ہونے جتنی رو رہے ہو غریب آدھائیوں کو دیکھ کے میں کو آما یاد آویندائے کل اجڑن دا سامان آدھے اما میں کوئی میں لگ دائے جی میں ہون پیا لاندائے میڈا اکبر ویر بس ہی تھائی چھوڑ دے وہاں جتنے بندے ہاتھ بلند پہ کریں دے ہو 17 دہاڑے مہمان رہی ہے 17 دیاں دے بعد میری سین پچھائے حسین دا سونا بچڑا ڈسائے کیو جیاں مہمان ہے توجہ نہ بدلاویں توجہ آواز آن دیا ماں کیو جیاں مہمان ہے جو توں رون دیئے بی بی آدھے توں ڈسائے کیو جیاں مہمان ہے جیندہ کھانا توں چانے دے آواز آن دیا اماں تو کیوں پوچھ دیئے بی بی آدھی آج تریجی رات ہے میڈا اکبر میں کو خواب اچ مل دے آواز آن دیا اماں سجاد کل پوچھ جیندے کھانے چانے دے کل پوچھے میڈا جرم کیڑا میڈے سینے چ سانگ کیوں ماری ایس بھائی جان جدائیں بغیرت ٹرن لگے میرے امام آکھے زاد راہ ضرورت ہوئی زاد راہ دیواں سیادہ دے کہیں شہدی ضرورت ہوئی دیواں آدھے تو سمیں کو سنجاتا نہیں سجاد دیا کھان رات ود پئیے فرمیندن رات رومن والیاں اکھیاں ویچا تے ماں جو تیری تصویر غریبہ دے تو قاتل ہے میں دے ویر اکبر دا تیدا نام
حسین لین بسم اللہ نو کرا غریبہ دے تیڈی ایک برچی میڈیا ڈوما وانگا ہو گئی جگر خیام چچیرے میں کوئی وے لگ دائے جیویں ہون پی اللہ دے میں داڑی لاندہ بسم اللہ